ورسوله قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آمنت بالله صدق الله مولانا العظيم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين سی معراج ایک راز محبتاں دا تے نہیں ہر ایک دی سمجھ چ آن والا صدیا طالب تے مطلوب گیا تو جبریل سی صد لے جان والا بعد کہندے نے بنا دروازیاں گیا کس طرح عرشاں تے جان والا اوتھے ابر عقل نو کیے دخل جان والا یال جان والا صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاہو جلال محمد است عثمان ضیائے شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است اسلام ما اطاعت خلفائے راشدین ایمان ما محبت آل محمد است کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو یہ قصہ مختصر ہزار بار بشویم دہن جی مشک و گلاب انوز نامے تو گفتن کمال بے ادبیس نماز اچھی زکوٰۃ اچھی روزہ و حج اچھا لیکن باوجود ان سب کے میں مسلمہ ہو نہیں سکتا نہ جب تک کٹ مروں خواجہ بطحا کی عزت پر خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا تمام تعریفاں حمد ثناء اللہ جل مجدہ واسطے جرا کائنات دا خالق اور مالک وحدہ لا شریک ہے کوئی وہ ذات و صفات کے اندر وہ شریک نہیں پوری کائنات
اللہ رب العزت دی محتاج ہے، اللہ رب العزت دی سونی ذات کسی دی محتاج نہیں۔ درود لامحدود بے حد و بے حساب بے گنت و بے شمار حضور نبی مختار آقا دو جہاں سرور کون و مکان نجر تاباں خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے دربار گوہر بار دے اندر ادب نال عاجزی و انکساری دے نال گل ہائے عقیدت و محبت پیش کرنے تو بعد آج دا میرا موضوع سخن نبی پاک علیہ الصلوۃ والسلام دا معجزہ معراج النبی صلی اللہ علیہ وسلم دیاں حکمتاں انشاءاللہ العزیز چند ایک پیش خدمت کرانگا۔ خالق کائنات سن سارے سنا کے اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے نال محبت عقیدت رکھ کے حضور دے جامع کمالات نو جمی کمالات نو اللہ تعالیٰ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر اللہ تبارک و تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جڑا معجزہ معراج عطا فرمایا وہ قیامت تک کے لیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا معجزہ موجود ہے، اور اللہ دے جتنے بھی نبی آئے نے خالق کائنات نے انہاں نبیاں نو فی زمانہ انہاں دی قوم دے لحاظ دے نال جس کمال دے اندر قوم بڑی مہارت تامہ رکھدی ہوئے، جس قوم دا کوئی بڑی وڈی مہارت ہوئے، اللہ اس قوم دے اندر جڑا اپنا نبی بھیجدا ہے انہوں ساری قوم نالوں زیادہ انوکھیاں چیزاں عطا فرماندا ہے، تاکہ جدوں وہ لوگ ویکھن کہ ساڈا فن کتوں تک ہے تے اے اللہ دا نبی دا کمال اس تو بھی زیادہ ہے، انہاں لوکاں نو ایمان لیاون وچ آسانی ہو جائے۔ اللہ رب العالمین نے سارے نبیاں نو معجزات عطا فرمائے، کمالات عطا فرمائے، اور انہاں دی قوم دے وچ جڑی چیز دا عروج ہوندا سی اللہ اس تو ود کے اپنے نبی نو وہ کمال عطا فرماندا سی کہ جڑا اس نبی دے کمال نو کوئی چیلنج نہیں سی کر سکدا، نبی دے کمال نو کوئی چیلنج نہیں سی کر سکدا۔ جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام آپ جس زمانے دے اندر تشریف لے کے آئے نا اس زمانے دے اندر جادوگری عروج دے اتے سی، جادو دا جناب بہت عروج سیگا، اور وہ قوم بڑے بڑے جادوگر جڑے نے وہ اپنے کمال وکھاندے سن۔ فرعون نے اپنے دربار دے اندر جدوں جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام آپ دا مقابلہ کرنا سی تو جناب موسیٰ علیہ السلام دے مقابلے واسطے فرعون نے جڑے جادوگر کٹھے کیتے سن انہاں دی تعداد 70,000 بندہ سی۔ کنا 70,000 بندے جادوگر جڑے جناب موسیٰ علیہ السلام دے مقابلے واسطے کٹھے کیتے سن کہ تساں انہاں دا مقابلہ کرنا ہے کیونکہ نبوت دا دعویٰ کردے نے، تو 70,000 جادوگراں نو فرعون نے اپنے دربار چ کٹھا کیتا تے دن پتہ کیڑا رکھیا؟ فرعون دے زمانے دے اندر 10 محرم دا جڑا دن سی نا انہاں واسطے عید دا دن سی، جویں ساڈے واسطے یکم شوال تے 10 ذی الحجہ عید دا دن ہے، انہاں واسطے 10 محرم دا دن عید دا دن ہوندا سی۔ ساری قوم نو فرعون نے کٹھا کیتا تے کٹھا کرن تو بعد 70,000 جادوگراں نو بھی اپنے دربار دے وچ بلایا کہ مقابلہ جناب موسیٰ علیہ السلام دے نال کرنا ہے، تے جادوگر جناب بڑے بڑے 300 اونٹاں دے اتے، کنے 300 اونٹاں دے اتے لکڑیاں تے رسیاں لد کے لے کے آئے سن، لکڑیاں تے رسیاں 300 اونٹاں دے اتے لد کے لے کے آئے تاکہ اساں جدو جادو دے کرشمے وکھائیے نا اس وقت جناب موسیٰ علیہ السلام آپ نو حیران تے ششدر کر دواں گے، پریشان کران گے۔ 300 اونٹ جڑے رسیاں تے لکڑیاں دے نال لدے ہوئے سن تے 70,000 دی تعداد دے اندر یہ جادوگر کٹھے ہو کے فرعون دے دربار دے وچ آئے۔ ادھر جناب موسیٰ نو بلا لیا گیا تے فرعون چاہندا سی کہ جننے زیادہ لوگ ہون گے جڑا کوئی انہاں نو مننا بھی چاہے گا نا تے جدوں توبہ نعوذ باللہ انہاں دے جادوگراں دے سامنے اگر اے اپنا کوئی کمال نہ دکھا سکے تو پھر انہاں نو کوئی بھی تسلیم نہیں کرے گا، کیونکہ مجمع لگا ہوئے گا، دن دہاڑ دا پروگرام ہوئے گا تو میری بلے بلے ہو جائے گی۔ فرعون نے 70,000 جادوگر بلائے، انہاں سارے جادوگراں جدوں جناب موسیٰ علیہ السلام فرعون دے دربار دے وچ آئے نا تو جناب موسیٰ علیہ السلام آ کے تشریف فرما ہو گئے۔ کلے موسیٰ نے 70,000 دے مقابلے دے وچ جادو کرنے نا تے قوم ساری مخالف ہے، تو جناب موسیٰ آ کے تشریف فرما ہوئے تو جادوگراں نو اللہ نے ایک جڑا نا اللہ نے خاص کرم کیتا، جادوگراں نے آکھیا کہ اے موسیٰ پہلے تساں اپنا کمال وکھاؤ گے یا اسی اپنا کمال وکھائیے؟ پہلے تساں اپنا کمال وکھاؤ گے یا اسی اپنا کمال وکھائیے؟
یہ جادوگر نے جی کسی بندہ عزت دے دے نا، عزت دے کہ جناب تسی اگے ہو جاؤ، تسی اگے ہو جاؤ، یہ رسپیکٹ ہوندی ہے۔ تو انہاں جادوگر نے آخیا کہ اے موسیٰ تسی اپنا کمال وکھاو گے یا اسی اپنا کمال وکھائیے؟ جناب موسیٰ نے فرمایا کہ تسی اپنا کمال پہلے وکھاؤ، تسی اپنا کمال پہلے وکھاؤ۔ میں قرآن پڑھن دیا، قرآن کا ترجمہ پڑھن دیا، تسی اپنا پہلا کمال وکھاؤ۔ انہاں جادوگران جڑی 300 اونٹاں دے اوتے رسیاں لتیاں سن، لکڑیاں لتیاں سن، انج کر کے نوکراں نوں حکم دیتا کہ 4 چفیرے میدان دے وچ رسیاں بھی کھلار دیو تے جناب لکڑیاں بھی کھلار دیو۔ تے جادوگراں جادو پڑھنا شروع کیتا تے جدوں جادو پڑھدے نا لوکاں دی نظراں دے سامنے اور رسیاں جڑیاں سپ بن گئیاں، لکڑیاں جڑیاں سپ بن گئیاں، وڈے وڈے سپ بن گئے۔ تے جناب موسیٰ دے چہرے وال جادوگر ویندے نے، آندے نے موسیٰ اسیں تے اپنا کمال وکھا دیتا ہے، موسیٰ ہن تو اپنا کمال وکھا۔ ہن میں بعد چ دساں گا کہ جادوگراں نال رب نے پھر کی کیتا تے ہدایت کیویں دتی۔ جدوں جناب موسیٰ نو انہاں سارے جادوگراں نے دعوت دیتی کہ تسی اپنا کمال دکھاؤ۔ حضرت جناب موسیٰ علی نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے ہاتھ دے وچ جڑا سوٹا پھڑیا سی نا، عصا مبارک پھڑیا سی، حضرت موسیٰ نے اے عصا مبارک رکھنا نبیوں دی سنت ہے۔ اے بابا جی عصا مبارک لیا کے پیش کیتا ہے۔ مصطفیٰ کریم علیہ السلام جدوں خطبہ دیندے سن کریم آقا دے ہاتھ مبارک دے وچ ڈنڈا مبارک ہوندا سی، عصا مبارک سرکار دے ہتھاں دے وچ بھی ہوندا سی۔ تے جناب موسیٰ بھی پری جوانی دے وچ ہاتھ دے وچ عصا مبارک رکھیا ہے۔ جناب موسیٰ نو رب نے پہلے ہی تربیت فرما دیتی سی کہ موسیٰ جدوں یہ بڑے بڑے کمال وکھاؤن گے نا پریشان ہونے دی لوڑ نہیں۔ جناب موسیٰ جڑا تیرے ہاتھ دے وچ اے ڈنڈا تینوں اسی عطا فرمایا ہے، اے موسیٰ زمین تے سٹنا تیرا کام ہے۔ انہاں سارے جتنے بھی جادوگر ہون گے انہاں دا سپ کوئی نظر نہیں آوے گا، بلکہ تیرا ڈنڈا اتنا وڈا اسدہا بن جائے گا، اتنا وڈا سپ بن جائے گا کہ انہاں ساریاں نو ایک ہی لقمے دے اندر اپنے اندر ہضم کر جائے گا۔ جناب موسیٰ نے 70,000 جادوگراں دی جادوگری ایک سائیڈ تے، اللہ دے نبی موسیٰ دا معجزہ ایک سائیڈ تے، جناب موسیٰ نے اپنا ڈنڈا مبارک سٹیا۔ جو ڈنڈا موسیٰ میدان دے وچ ڈگ گیا، اللہ دی قدرت دے نال او لکڑی دا ڈنڈا بہت وڈا سپ بن گیا، اسدہا بن گیا۔ ایک ہی لقمے دے اندر 300 اونٹاں دے اوتے لد کے آن والیاں لکڑیاں تے رسیاں نو ایک ہی لقمے دے اندر ہضم کر گیا۔ تے جناب موسیٰ دے ہاتھ دے وچ واپس آیا تے پھر ڈنڈے دا ڈنڈا ہی ہے، پھر ڈنڈے دا بولو سبحان اللہ تعالی، پھر ڈنڈے دا ڈنڈا ہی پھر اونج ہی ہو گیا۔ وہ جدوں اے گل ویکھی نا تے فرعون دے جڑے 70,000 جادوگر سن انہاں آکھیا موسیٰ یہ تے لکڑی دا وے، فرمایا میرے کول آوے تے لکڑی دا ہوندا ہے، دشمن دے سامنے جاوے تے سپ بن جاندا ہے۔ فرمایا اے تے اللہ دا نبی آ، تساں اپنے کمالات وکھائے نے، اے میں اپنا کمال نہیں وکھایا، اے میرے ہاتھ دے نال جدی نسبت ہوئی ہے، جدی ہاتھ دے نال نسبت ہوئی ہے، اے او دا کمال ہے۔ میں کیا جناب موسیٰ نے جدوں اپنے ڈنڈے نو حکم دیتا تے سپ بن گیا، او جادوگراں ویکھیا تے آندے نے موسیٰ اے جس رب نے تینوں اتنے کمال دیتے نے سانو اس رب دا کلمہ نہیں پڑھا دیندا، سانو اپنا کلمہ پڑھا تے مسلمان کر۔ جدوں فرعون دا دربار بھرا مجمع عید دا دن ہوے 70,000 دے جادوگر سن تے تعداد لکھاں دے وچ ہوے گی تے فرعون جنے پوری دنیا دے بادشاہت کیتی ہے، لیکن جدوں 70,000 جادوگراں نے جناب موسیٰ علیہ السلام نوں آندے نے سانو کلمہ پڑھا، فرعون نے آکھیا بیڑا گرک ہو جائے، تساں نوں تے لے کے آیا سا کہ مینوں سچا ثابت کرو گے، تساں تے موسیٰ دے اوتے سچائی دی مہر پہ لاندے ہو۔ علماء فرماندے نے جادوگراں نوں رب نے ہدایت کیوں عطا فرمائی؟ جادوگراں نے جڑا سبقت کردیاں جناب موسیٰ نوں پہلے کیا نا عزت دیندے ہویا کہ تساں پہلے اپنا کمال وکھاؤ گے یا اسی اپنا کمال وکھائیے، جڑا رسپیکٹ دیندیاں جادوگراں نے جناب موسیٰ دی عزت تے تکریم کی تھی کہ اگر اللہ دے سچے نبی ہو تے تساں اگر جیویں چاہو اسی تہاڈے تابع وا۔ تے رب نو اونا جادوگراں دی ادا اتنی کو پسند آ گئی، رب نے فرمایا تساں میرے نبی دا حیا کیتا وے تانوں ہن ایمان دی دولت عطا کر دینا۔ میں کیا ابو بکر تے عمر تے مقدرہ تے قربان نہ جائیے جنہاں نو کملی والے نے اج بھی اپنے سینے دے نال لا کے گنبد خضرا دے وچ سلایا ہے،
ابو بکر دے مقدراں تے لکھاں سلام، عمر دے مقدراں تے لکھاں سلام، جڑا نبی دا ایک مرتبہ صرف ایمان تو بغیر حیا کر دے رب انہوں ایمان عطا فرما دیندا ہے، تے جنہیں پوری زندگی مصطفیٰ دے نامے لا دیتی ہوئے، جنہیں پوری زندگی سرکار دی نعتاں پڑھیاں ہوں، جنہیں پوری زندگی اپنے بچے بھی نہ ویکھے ہون، اپنے رشتہ دار بھی نہ ویکھے ہون، اپنے عزیز و قارب بھی نہ ویکھے ہون، اس ابو بکر عمر تے میرے آقا دے جملہ صحابہ دی عظمت تے کنیا کے سلام کہنے چاہیے دے انہیں اس قوم دا عروج سی جادوگری اللہ نے موسیٰ نے اس کو بھی بڑا کمال عطا فرما دیتا۔ اور جناب عیسیٰ علیہ السلام دا زمانہ ہے، عیسیٰ علیہ السلام دا زمانہ ہے تے قوم دے کول بڑے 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 معالج نے، بڑے بڑے طبیب لوگ نے، لوگوں دا علاج کرتے ہیں، لیکن کچھ بیماریاں اس وقت بھی موجود سن کہ انہوں دا علاج انہوں طبیباں دے کول بھی نہیں سی ہے گا، سبحان اللہ کہہ گیا ادھر تھوڑی جی، انہوں طبیباں دے کول بھی وہ علاج نہیں سی ہے گا۔ کیڑی بیماری؟ ایک جڑی برس دی بیماری ہے نا، کوڑ دی، برس دی، جزام دی، کوڑ دی، انہاں بیماریاں دا علاج کوئی نہیں سی انہاں کول، تے ایک جڑا ماں دے پیٹ دے وچوں ہی نبینا پیدا ہوئے او دا بھی علاج انہاں کول بولو کوئی نہیں سی، تے ایک مر جائے بندہ تے مرن تو بعد کوئی زندہ کسی نو کر لوے، اس موت دا بھی علاج کسی کو ہے وے، لیکن نبیاں کو رب نے عطا فرمایا ہوں۔ ہن وہ لوگ آندے سن کہ ساڈے کول بڑے بڑے طبیب سن، بڑے بڑے انہاں کول کمالات سن، لیکن کوڑ دی بیماری دا علاج انہاں دے کول کوئی نہیں سی، برس دی بیماری دا علاج کوئی نہیں سی، بڑے بڑے معالج سن، لیکن جناب مادر ذات جڑا ماں دے شکم دے وچوں نبینا پیدا ہویا ہوئے او دی بینائی نہیں سی واپس لیا سکدے، بڑے بڑے حکامات سن، لیکن رب نے اپنے نبی عیسیٰ نو معجزے ہی عطا فرمائے نے۔ تیسرا سپارہ ہے، میں پڑھنا تسی کہو سبحان اللہ تے میں قرآن دی تلاوت کراں۔ جناب عیسیٰ علیہ السلام اللہ دے پیارے پیغمبر، آپ اپنے جیسے جناب زمانے دے وے تشریف لے کے آئے نے، اس زمانے دے اندر لوگ بڑے بڑے طبیب، بڑے بڑے معالج نے بڑا بڑا علاج کر دینے، لیکن کچھ بیماریاں ایسیاں نے جنہاں دا علاج انہاں دے کول بھی کوئی نہیں۔ حضرت جناب عیسیٰ تشریف لے کے آئے، آپ نے فرمایا او کائنات والے ہو، تساں مکوڑ دا علاج نہیں کر سکدے، تساں جزام دا علاج نہیں کر سکدے، تساں کوئی مر جائے انہوں زندہ نہیں کر سکتے۔ حضرت عیسیٰ نے آپ نے فرمایا وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، فرمایا جڑا کوڑ دا مریض ہوئے جدا علاج تاڑے کول نہ ہوئے، اور جڑا ماں دے پیٹ دے وچوں جڑا نبینا پیدا ہوئے، فرمایا میرے کول لے آونا تو ہاڈا کام ہے انہاں شفا دینا اللہ دے حکم دے نال، میں پیغمبر دا کام ہے۔ جناب عیسیٰ علیہ السلام نو رب نے اے بھی معجزہ عطا فرمایا، جناب عیسیٰ کہندے نے وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُم، فرمایا لوگو جو کچھ گھراں دے اندر تساں کھا کے آندے ہو میں تاڈے کھانے بھی جاننا، جو کچھ اپنے گھراں دے اندر تساں چھپا کے آندے ہو او ساریاں چیزاں دا علم میرے رب نے مینوں عطا کیتا ہے، جو کچھ تاڈے گھراں دے اندر پردے والیاں چیزاں نے، فرمایا میں اللہ دا پیغمبر تانوں خبر دے سکنا تساں کی پکایا ہے، تساں کی کھا کے آئے ہو۔ عیسیٰ دے زمانے دے اندر اگر جناب طب جڑی ہے بڑے عروج تے ہوئے، اللہ دا نبی معجزہ لے کے آیا کہ انہاں ساریاں دے معالجاں دے اتے اللہ نے عیسیٰ نو معجزہ عطا فرمایا۔ وہ سارے لوگ جدوں جناب یہ چیزاں ویکھ لیاں پھر پریشان ہو کے آندے نے عیسیٰ اگر کوئی مر جاوے وہ مردہ دنیا تو چلا جاوے وہ زندہ نہیں ہو سکتا، جناب عیسیٰ فرماندے نے وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، فرمایا اللہ دے حکم نال اس مردے نو میں زندہ کر کے وکھاواں گا۔
اور جناب عیسیٰ علیہ السلام نے آپ نے کئی مردے زندہ فرمائے، آپ اپنے پیر دی ٹھوکر مار دینے نالے آندے نے کم بِإِذْنِ اللہ، اللہ دے حکم نالے زندہ ہو جا۔ میں کہ اپنے زمانے دا کمال جناب عیسیٰ نے اس تو وڈا کمال وکایا، جتھے عقل انسانی حیران ہو کے پریشان ہو کے عقل جواب دے دوے، او اللہ دے نبی دے ہاتھوں جڑی چیز صادر ہوندی ہے انہوں معجزہ یا کیا جاندا ہے۔ اللہ دے نبی دے ہاتھوں جڑی چیز صادر ہوئے انہوں کیا آکھیا جاندا ہے؟ معجزہ آکھیا جاندا ہے۔ تے جدوں حضرت صالح علیہ السلام قوم سمود اللہ ہے، قوم سمود والا ہے، صالح علیہ السلام اللہ دے پیغمبر نے قوم سمود کی طرف تبلیغ دا آغاز فرمایا، تے او قوم جڑی نا پتھراں دے وچ ایسی تراش پتھر تراش سن، ایسے پتھر تراش دے سن کہ جناب اپنے فن دا مظاہرہ کرتے سن کہ ساڑھے جیسا کوئی پتھر نہیں تراش سکتا، ایسا پتھر تراش دے سن، مکانات بناؤں دے سن پتھران دے وچ۔ تے جناب صالح علیہ السلام نے تبلیغ دا آغاز فرمایا نا، تے انہاں کہا بھی ہے اللہ دے نبی اگر سانو کوئی معجزہ حصی وکھاؤ جڑا ساڑی عقل نو پریشان کر دے۔ آپ نے فرمایا کی چاہندے ہو؟ انہاں کہا اسی چاہنے ہاں کہ اے پہاڑ دے وچوں اسی تے انہوں تراش کے تے اسی مورتیاں بنانے ہیں، مکان بنانے ہیں، ہیرے جواہرات نو تراش کے تے نگ بنانے ہیں، تے تسی اگر اس پہاڑ دے وچوں زندہ جوید اونٹنی پیدا کر کے بکھاؤ۔ انہوں ظاہری طور تے عقل تے اس گل نو تسلیم نہیں کر دی نا، عقل نہیں مندی کہ ایک پتھر دے وچوں جاندار چیز کیویں پیدا ہو سکتی، عقل نہیں مندی۔ اللہ دے نبی دے سامنے چیلنج آ گیا، انہاں کہ ساڈے تو وڈی مہارت یہی ہے تساں کر کے بکھاؤ۔ تے جناب صالح علیہ السلام آپ نے فرمایا ہور، انہاں کہا پھر اونٹنی آوے تے حاملہ ہوئے تے باہر آ کے بچے نو جنم دے ساڑے سامنے، بچے نو جنم دے۔ تے جناب صالح علیہ السلام نے آ کے سونے ربا ہون کی کرنا ہے؟ رب نے فرمایا پریشانی دی لوڑ تے کوئی نہیں، پریشانی دی لوڑ کوئی نہیں، یہ پتھر تراش کے تے گھر بنا سکتے مکان بنا سکتے نے، لیکن میرے پیارے پیغمبر اسا تیرے ہتھوں پتھر دے وچوں اونٹنی پیدا کر کے بکھاواں گے۔ جناب صالح علیہ السلام اللہ دے نبی نے تھوڑی جنہ بات تھوڑی بدائے ہو جر چٹا بنو تے تھوڑے ہوتے کر دو۔ صالح علیہ السلام اللہ دے نبی نے اشارہ فرمایا کہ پہاڑ دے وچوں اونٹنی زندہ برآمد ہو گئی۔ اونٹنی کی ہو گئی؟ زندہ برآمد ہو گئی۔ تے اونٹنی جدوں نکلی نہ باہر جدوں آئی تے حضرت صالح علیہ السلام آندے نے اے اونٹنی اللہ دے حکم دے نال بچے نو بھی جنم دے، اللہ دے حکم دے نال بچے نو جنم دے۔ جدو صالح علیہ السلام دا حکم سنیا نا، رب کائنات ہی جاندا ہے کہ اس اونٹنی دے پیٹ دے وچ اللہ نے کدوں دا بچہ مکمل فرمایا۔ اللہ دے نبی دا اشارہ ہویا، اونٹنی باہر آئی، اللہ دے حکم دے نال اس اونٹنی نے بچے نو جنم دیتا۔ تے صالح علیہ السلام دی قوم نے ویکھیا تے کچھ لوگ من گئے تے کچھ لوگاں پھر بھی انکار کیتا۔ انہیں آکھیا کیویں ہو سکدا وے، اے تے کوئی تساں توبہ نعوذ باللہ جادو کر کے وکھایا ہے۔ فرمایا ڈیمانڈ بھی تہاڈی سی، تہاڈے آرڈر دے اوتے تہاڈی ڈیمانڈ دے مطابق میں تہاڈی خواہش دے مطابق معجزہ وکھایا وے۔ کچھ لوگاں اسلام نو قبول کر لیا، ایمان لے کے آئے، کچھ لوگاں پھر بھی انکار کیتا۔ رب کعبہ نے فرمایا جس قوم دے اندر بڑے کمالات ہون لیکن اللہ دا نبی جڑا ہوئے گا انہاں تو زیادہ کمال دکھاوے گا تاکہ انہاں دی عقلاں جواب دے دین اور حیران تے پریشان ہو جان۔ ایک کام کدی بھی نہیں ہو سکتا تے رب دا نبی کر کے دکھاوے گا۔ تو جدو تیرے تے میرے نبی نجبال دی واری آئی، جدو آقا کریم دی آمد دا ویلا آیا، عرب کے اندر عجیب رواج ہے، بڑے بڑے فلاسفہ، بڑے بڑے مناطقہ، بڑے بڑے فصیح و بلیغ جڑے اشعار لکھ کے تے کعبے دے دروازے تے اپنے اشعار دے جناب و پتے لا دے لے، اوتھے ورقے لا دے لے، چمڑے دے اوتے بڑے بڑے شعر لکھ کے تے کعبے دے نال ٹنگ دے نے، نیچے چیلنج کر کے لکھ دے لے ساڈے ورگا کلام کوئی لکھ کے تے وکھاوے، ساڈے کلام دی مثل کوئی لکھ نہیں سکتا۔ بڑے بڑے فصیح و بلیغ لوگ سن۔ میرے آقا تشریف
تشریف لے کے آئے میرے آقا دا پہلا معجزہ رب نے فرمایا سونیا اے لوگ کہندے نے کہ ساڈے جیسا کوئی عربی دے اندر کلام نہیں لکھ سکدا سونیا اے رب دا قرآن نازل ہو رہا وے انہاں لوکاں نو چیلنج کر دیو کہ تساں آپ ہی نہیں بلکہ ساری کائنات نو اکٹھا کر لو تے ایسے قرآن دی مثل ایک سورت ہی بنا کے لے کے آ جاؤ قرآن دی مثل ایک سورت ہی بنا کے لے کے آ جاؤ میرے آقا نے پہلا چیلنج کیتا فرمایا اس قرآن دی مثل کوئی جناب پہلے 10 سورتاں دا چیلنج ہویا فاتو بعشری سور مثل ہی مفتریات ان کنتم صادقین 10 سورتاں اس قرآن دی مثل تسی بنا کے لے آ کے ہو جدوں نہ لے کے آئے پر رب نے فرمایا سونیا انہاں لوکاں نو کہو کہ فاتو بسورۃ من مثل ہی ایک سورت ہی قرآن دی مثل لے کے آؤ جدوں ایک سورت بھی عرب دے لوگ نہ لے آ سکے پر رب نے فرمایا سونیا انہاں نو کہو کہ فاتو بعشری سور مثل ہی ایک آیت ہی قرآن دی مثل لے کے آ جاؤ ایک آیت ہی مثل لے کے آ جاؤ تے نبی پاک علیہ السلام دا معجزہ ہے قرآن حضور دا معجزہ کی ہے قرآن تے ایک کنی آسان گل سی کہ بڑے بڑے جنگاں کیتیاں گئیاں بڑے بڑے میدان لائے گئے لیکن آسان جا کام اگر نبی پاک علیہ السلام نے چیلنج کیتا سی کہ قرآن دیاں 10 سورتاں کفار لے کے آ جاندے ایک سورت لے کے آ جاندے ایک آیت قرآن دی مثل لے کے آ جاندے لیکن نہ لے آ سکے پھر رب نے فرمایا فَإِن لَمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ وَأُعِدَّتْ لِلْكَافِرِينَ فرمایا رب دا چیلنج ایک دن واسطے نہیں 2 دن واسطے نہیں قیامت تک نہ قرآن دے وچ کوئی ایدی مثل صورت لے آ سکتا ہے نہ کوئی آیت ایدی مثل لے آ سکتا ہے قرآن بھی بے مثل ہے تے صاحب قرآن بھی بے مثل ہے سبحان اللہ دی آواز آوے نا یار قرآن بھی بے مثل تے صاحب قرآن بھی بے مثل ہے میرے آقا دا پہلا معجزہ قرآن کی ہے قرآن دی مثل کوئی نہیں ہے تو میرے آقا کریم دی مثل بھی کائنات وچ کوئی نہیں ہے نبی پاک علیہ السلام دے غلاموں جدو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے جدو چیلنج فرما دیتا فرمایا قرآن دی مثل لے کے آؤ قرآن دی مثل ایک سورہ لے کے آؤ ایک آیت لے کے آؤ جدو قرآن دی مثل کوئی آیت بھی نہ لے آ سکے جدو قرآن دی مثل کوئی سورت نہ لے آ سکے پھر میرے کریم آقا علیہ السلام آپ دا جناب اے فرمان فرمایا قیامت تک جڑا بندہ چاہندا ہوئے اسا اسلام نو چیلنج کریے فرمایا قرآن نو چیلنج کر کے ویکھاؤ قرآن دی مثل کوئی صورت قیامت تک کوئی نہیں لے آ سکتا صرف اتنا ہی کہہ سکنے ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا میرے آقا کریم علیہ السلام کیونکہ قیامت تک میرے نبی بن کے آئے لے میرے آقا ایک قوم واسطے نہیں میرے آقا 2 قوماں واسطے نہیں میں پہلے تمہیدن قرآن دیا مثالہ پیش کر چکے ہیں اور جس قوم دے وچ جڑا بڑا وڈا عروج ہوئے جڑا قوم دے اندر جڑی چیز دی مہارت ہوئے اللہ دا نبی اس تو وڈا کمال بھی کردا ہے میرے کریم آقا دی جدوں تشریف آوری ہوئی میرے آقا ایک دن واسطے نہیں ایک سال واسطے نہیں میرے آقا تے قیامت تک نبی بن کے آئے لے ہن میرے آقا کریم دے اس زمانہ جڑا چلدا پیا وے یا 14 صدیاں پہلیاں گزر گئیاں نے اور قیامت تک جتنا بھی زمانہ وے یہ سارا زمانہ آمینہ دلال دا ہے یہ سارا زمانہ تیرے تے میرے لجپال آقا کریم دا زمانہ رب جان سی ایک قوم میرے مصطفیٰ دے انتقال تو بعد ایسی قوم بھی آوے گی جری جناب چند تے پہنچ جاوے گی اور اپنے جناب آسمانی سفر کر کے چند تے جا کے اور قوم قدم رکھے گی رب نے اپنے یار نو اس جناب میں راج دی رات اپنے یار نو اللہ نے چند بھی تھلے رہ گیا 7 آسمان نیچے رہ
گئے، جنت بھی نیچے رہ گئی، لامکان بھی نیچے رہ گیا، حضرت جبریل دا ڈیرا مقام سدرہ بھی نیچے رہ گیا، عرش الہی بھی نیچے رہ گیا، لامکان تے رب نے اپنے یار نو بلا کے دسیا یار دی معراج، او جدوں قوم چند تے پہنچے گی اے نہ کہہ دے اگر کوئی نبی ہوندا تے چند تے پہنچ گئے وکھاوے، رب نے فرمایا میرا نبی تے قیامت تک نبی ہے، اس نبی نے مکے چ کھڑے ہو کے چند دے دو ٹکڑے کر کے دنیا نو دس چڑیا، او جڑا کھلوتا مکے دے وچ ہووے آسماناں تے چند دے دو ٹکڑے کر دے وے اونوں محمد کہندے نے، انہوں نبی پاک علیہ السلام کہندے لے میرے آقا کریم دا زمانہ ایک صدی واسطے نہیں، دو صدیاں واسطے نہیں، میرے آقا دا زمانہ قیامت تک وے، اس واسطے معجزہ معراج میرے آقا دا ایسا معجزہ کہ جدے بارے اگر کوئی آکھے کہ سیر کرن واسطے کون گیا وے، ایک سوال، دوجا سوال ہوندا ہے سیر کروائی کنے وے، تیجا سوال ہوندا وے کتھوں لگ کے کتھوں تک سیر کی آئی گئی، اور چوتھا سوال ہوندا وے سیر دا مقصد کی ہے۔ رب کعبہ نے سورہ کہف دی پہلی آیا کریمہ دے اندر رب نے ذکر فرمایا، انہیں سارے سوالوں دے جواب رب نے خود ارشاد فرمائے، یا اللہ سیر کنے کروائی ہے، آواز آندی ہے سبحان، سیر کران والی اللہ دی سونی ذات ہے، یا اللہ سیر کنوں کروائی گئی، آواز ہوندی ہے بھی اب دیکھی اپنے خاص بندے محمد مصطفیٰ نو اسا سیر کروائی ہے۔ پھر سوال پیدا ہوندا ہے یا رب العالمین اس سیر دی ابتدا کتوں ہوئی ہے، ایدی انتہا کتوں تک ہے، آواز ہوندی ہے قرآن دا ایک جملہ بول کے آندا ہے من المسجد الحرام، مسجد حرام تو محبوب دی سیر دی ابتدا کروائی گئی ہے، یا اللہ کتوں تک کروائی ہے، فرمایا الال مسجد اقصی، مسجد اقصی تک اسا اپنے یار نو سیر کروائی ہے، یا اللہ ٹائم کنا کو لگا ہوئے، یا اللہ صدیاں گزر گیا، سال گزر گیا، رب نے فرمایا نہیں نہیں اسا لیلن رات دے تھوڑے جے حصے دے اندر اپنے یار نو سیر کروائی ہے، یا رب العالمین اس سیر دا معراج دا مقصد کی ہے، آواز آندی ہے لنریہو من آیاتنا، اسا تا سیر کروائی ہے تاکہ یار نو اپنی نشانیاں وکھا سکیے۔ سی معراج ایک راز محبتاں دا تے ہر ایک دی سمجھ جے نہیں سی آن والا، صدیاں طالب تے مطلوب گیا تے جبریل سی صد لے جان والا، باز کہندے نے بنا دروازیوں گیا کس طرح عرشاں تے جان والا، ابر اوتے عقل نو کی دخل، جانے جان والا یا لے جان والا، لے جان والا کہہ رہا ہے کہ میں لے کے گیا، جان والا کہندا ہے کہ میں گیا ہوں، جبریل لے کے گیا ہے، جبریل سواری لے کے آئے، جبریل بھی گواہیاں پہ دیندا ہے، آمینہ دلال خود گواہیاں پہ دیندے لے، یا اللہ حکمتاں کی لے، یا اللہ معراج دیا حکمتاں کی لے۔ رب کعبہ نے فرمایا حضرت حضرت موسیٰ علیہ السلام نو اسا اپنے کلام واسطے موسیٰ نو بلایا، موسیٰ ساڈے نال کلام کرن واسطے بار بار اصرار کر دے سن، یا رب العالمین میں تیرے نال کلام کرنا چاہنا، موسیٰ علیہ السلام نو رب دا حکم ہویا، فرمایا پیارے موسیٰ
40 راتاں اللہ نو یاد کر، 40 دن روزے رکھ، 40 راتاں مکمل کرن تو بعد پھر طور پہاڑ تے آ جایا جے اپنا دیدار، پھر تیرے نال کلام کران گے۔ جناب موسیٰ ایک دن نہیں 2 دن نہیں، رب دا قرآن کہندا وے وَوَعَدْنَا مُوسَىٰ 30 لَيْلَةً وَأَتْمَمْنَاهَا بِعَشْرٍ۔ حضرت موسیٰ نے 40 دن گزارے نے، 40 دن روزے رکھن تو بعد حضرت موسیٰ اللہ دی بارگاہ وچ عرض کیتی ماذا، اے سونے ربا میں چاہنا وا ہن تیرا دیدار کرا، تیرے نال کلام کر لوا۔ رب کعبہ نے فرمایا اے میرے پیارے موسیٰ آ جاؤ طور پہاڑ دے اوتے آ کے اوتے کلام کر لینے، طور پہاڑ تے آ جاؤ تے کلام کر لینے۔ جناب موسیٰ علیہ السلام 40 دن کنے 40 دے وچ کچھ نہ کچھ تے ہے نا، 40 دے وچ کچھ نہ کچھ تے ہے۔ رب نے 40 روزے رکھائے نے، 40 دے وچ برکت ہے، 1 مہینہ تے 10 دن برکت دے وچ، اس ہندسے وچ برکت ہے۔ میرے آقا نے 40 سالاں تو بعد نبوت دا اعلان نہیں کیتا، 40 سالاں تو بعد حضور پہ 5 سالاں تو بعد کر سکتے، 40ویں دا عدد اللہ نو محبوب ہے، اللہ نو محبوب ہے۔ عقل مند واسطے اشارہ کافی ہے، ایک کوئی رسم و رواج نہیں۔ اگر کوئی سال ثواب 1.25 مہینہ اللہ دا قرآن پڑھدا رہے، کسی نو کھانا کھلاوندا رہے، نیکی کردا رہے، 40 دن گزرن تو بعد آ کے سونے ربا جو کچھ کیتا ہے محبوب دی 40 سال دی زندگی دا صدقہ تے یا اللہ ساڈے مرن والے نو اساں سال ثواب کرنے تے کاہدا اعتراض ہے؟ ایک میں یہ نہیں کہ دلائل اور بھی پڑے نے، لیکن ایک ضمن اشارہ کر رہے عقلی طور تے 40 دا ہندسہ اللہ نے محبوب ہے۔ رب نے 40 دیہڑے موسیٰ کو روزے رکھوائے تو رب نے فرمایا موسیٰ طور پہاڑ تے آ جا، یا اللہ تیرا پیغمبر ہے، اوتھے گھر وچ بیٹھ کے کلام کروا دیندا، اوتے نال گل کر لیندا۔ فرمایا نہیں موسیٰ 40 دیہڑیاں تو بعد طور پہاڑ تے آوے، موسیٰ نو پتہ چلے رب نال کلام کرنا ہے تے موسیٰ نو قربانی دینی پوے۔ موسیٰ علیہ السلام کرو چل پے، جدوں جناب طور پہاڑ دے قریب پہنچے نا، جناب موسیٰ اس وادی طور دے وچ داخل ہون لگے۔ اللہ نے 16ویں سپارے دے وچ ذکر کیتا سورہ طٰہٰ دے اندر، اللہ فرمایا موسیٰ اپنے نالین اتار دیو، اپنے جوتے مبارک اتار دیو۔ رب دا قرآن ہے فَخْلَعْ نَعْلَيْكَ إِنَّكَ بِالْوَادِ الْمُقَدَّسِ طُوًى۔ اے موسیٰ وادی مقدس شروع ہون والی ہے، اپنے جوتے اتار دو۔ لیکن جدو یار کی واری آئی رب آکھیا سونیا پریشان ہون دی لوڑ رہی، تیرے قدم لگ جان گے، اے عرش پہلے عرش وے، تیرے قدمہ دی بدولت اسا عرش معلیٰ بنا دے واگے۔ فرمایا سونے تسی آ جاؤ، تسا نے موسیٰ علیہ السلام دی طرح اپنے نالین اتار دینا، تسا نالین سمیت آ جاؤ، میرا مصطفیٰ دا مقام ہے۔ جدو موسیٰ گئے نا وادی طور دے وچ داخل ہو گئے تے آ کے سونے آ میرے نال کلام فرما۔ رب نے فرمایا موسیٰ دے نال کلام کیتا، موسیٰ علیہ السلام کلام کر دیا رب دے کلام دے وچ قدرتی آواز دے وچ اتنی کو لذت آئی، جناب موسیٰ دے دل وچ ایک خیال پیدا ہویا سونے ربا جے کلام کر سکنا وے تے اپنا دیدار بھی عطا فرما دے۔ اچھی بات لکھو سبحان اللہ۔ جناب موسیٰ نے اللہ رب العالمین دی بارگاہ دے وچ عرض کی تھی انی انظر الیک، سونے ربا اپنا دیدار کروا دے۔ خالق کائنات دی طرف آواز آندی ہے لن ترانی، موسیٰ تو ویکھ نہیں سکدا، اے نہیں کہ میں وکھان تے قادر نہیں ہوں، میں وکھان تے قادر ہوں لیکن تو ویکھ نہیں سکدا۔ یا رب العالمین اپنا دیدار کروا۔ بار بار جدو رب دی بارگاہ دے اندر جناب موسیٰ نے اصرار کیتا، رب نے فرمایا موسیٰ تسا ویکھ نہیں سکدے کیونکہ جناب بناون والے انہوں پتہ ہوندا وے میری تخلیق دے وچ کیڑیاں کیڑیاں کوالٹیاں نے، رب نو پتہ سی موسیٰ نہیں ویکھ سکدے۔ خالق کائنات نے فرمایا لن ترانی، اے موسیٰ تسا نہیں ویکھ سکدے۔ لیکن جدو بار بار حضرت موسیٰ اصرار کر
کر دے گئے. رب کعبہ نے فرمایا پیارے موسیٰ فلما تجلی ربہ للجبل جعلہ دکا. فرمایا موسیٰ اگر بار بار تسا اصرار کر دیو پھر ایک کام کر لینے میں اس پہاڑ دے اتے اپنی تجلی نازل کراں گا. ذات خدا بندی دی بات نہیں ہو رہی بلکہ اللہ دی انوار و تجلیات وچوں ایک صفت اس صفت دا کروڑواں حصہ رب دی تجلی. رب نے فرمایا موسیٰ اس پہاڑ دے اتے اسا تجلی نازل فرماواں گے. اگر پہاڑ اتنا مضبوط ہویا ساری تجلی برداشت اگر کر گیا, اگر پہاڑ ساری تجلی نو برداشت کر گیا پھر موسیٰ اسا تینوں اپنا دیدار بھی کروا دیواں گے. اے موسیٰ اگر پہاڑ اپنی جگہ تے ٹھہریا رہا پھر تینوں دیدار کرواواں گے. رب کعبہ نے اپنی تجلی نازل فرمائی اس پہاڑ دے اتے. او پہاڑ جیڑا وے اللہ دا قرآن کہندا وے او فلما تجلی ربہ للجبل جعلہ دکا. اللہ دی تجلی پہاڑ تے پئی ہے. او پہاڑ پاش پاش ہو گیا, ادھے ٹکڑے ٹکڑے ہو گئے. پہاڑ جڑا وے ریزہ ریزہ ہو گیا. موسیٰ اپنی اکھاں نال ویکھ رہے سن. جناب موسیٰ نے جدوں منظر ویکھیا آپ بے ہوش ہو گئے. اللہ دا قرآن دسدا ہے حضرت موسیٰ وخر موسیٰ صاعقا. موسیٰ بے ہوش ہو گئے اور کئی جناب لمحے بے ہوشی دے وچ جناب موسیٰ نے گزارے. جدوں چند گھنٹیاں تو بعد اللہ دے نبی نو ہوش آیا. پھر اللہ دا قرآن کہندا فلما افاق قال سبحانک تبت الیک وانا اول المؤمنین. حضرت موسیٰ نو ہوش آئی. جدو ہوش دے وچ آئے اللہ دے نبی موسیٰ ہوش دے وچ آئے تے آندے نے قالا سبحانک سونیا تو پاک تبت الیک میں توبہ کرنا میں رجوع کرنا وانا اول المؤمنین میں سب نالوں پہلے تیرے تے ایمان لے کے آنا وا. فرق طالب و مطلوب میں دیکھے کوئی, فرق طالب و مطلوب میں دیکھے کوئی. قصہ تو رو میرا جو سمجھے کوئی, کوئی بے ہوش جلووں میں گم ہے کوئی. کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی. آنکھ والوں کی ہمت پہ لاکھوں سلام. حضرت موسیٰ نے رب دا دیدار بھی منگے ہے لیکن دیدار نہیں ملیا. ادھر یار وے اپنے چچا زاد بہن ام خانی دے گھر آرام فرمانے منگیا بھی کوئی نہیں, اصرار بھی کوئی نہیں کیتا. اللہ نو نہیں آکھیا اپنا دیدار کروا. محبوب جڑے ہوندے نے او منگ دے نہیں, محب سارا کچھ آپ ہی دے دیندے نے. میرے آقا نے اصرار نہیں کیتا, میرے آقا نے طلب نہیں فرمائی, لیکن جناب موسیٰ طلب کیتی ہے. رب تجلی نازل کیتی وکھایا اپنا آپ نہیں. ادھر یار نے طلب بھی نہیں کیتی. یار اپنے چاچا زاد بہن ام خانی دے گھر آرام فرما رہے لے. ادھر جبریل جنت نو سجا چکیا, جبریل دوزخ نو بجھا چکیا. جبریل اپنے سدرہ تے بیٹھ کے اللہ دا ذکر پیا کردا ہے. آواز آندی ہے
یا جبریل جی کی حکم رب جلیل. فرمایا جبریل کی پیا کرنا ہے؟ یا اللہ تیرا ذکر پیا کرنا. فرمایا جبریل جا چلا جا اج میرے یار کول. یا اللہ کی کرنا ہے؟ فرمایا ان اللہ یقرؤک السلام وهو یدعوک وانا حاملک الی اللہ تعالی. جبریل جا میرے یار کول چلا جا، میں اور یار نو جا کے کہے تیرا دیدار رب کرنا چاہتا ہے. رب تیرے دیدار دا مشتاق ہے. اللہ دے ہر چیز ویکھ رہا ہے نا، لیکن یہ لفظ ہے حدیث پاک کے، رب تیرے دیدار کا مشتاق ہے، اللہ تجھے دیکھنا چاہتا ہے. تو فرمایا جبریل ایویں نہ چلا جاویں، پہلے یار نو ان اللہ یقرؤک السلام، یار نو پہلے سلام کریں. آج کو وزیر اعظم دو تو ڈی ایس پی ڈی سی کہندا ہے کہ پروٹوکول کیویں دینا ہے، تو یار دی گل ہوے تو رب دسدا ہے یار نو پروٹوکول کیویں دینا. ادھر متاعت اپنے بڑے کا ادب سکھاتے ہیں، لیکن ادھر کائنات کا مالک اور خالق ہو کر کہتا ہے میرے یار کا ادب کرنا، یار کے دربار میں جانا، تمہاری آواز بھی بلند نہ ہو، آوازوں کا پست رکھنا. یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، میرے یار کے سامنے تمہاری آوازیں بلند نہ ہو. یا اللہ اگر ہو جائے تو فرمایا تمہارے نمازیں، تمہاری زکاتیں، تمہارے حج، تمہاری صوم صلاتیں تمہارے منہ پر مارتی جائیں گی اور تمہیں کوئی صلہ نہیں دیا جائے گا، تمہارے اعمال رائگاں ہو جائیں گے. یا اللہ نمازاں تے تیریاں پڑھیاں نے، زکاتاں تے تیرے واسطے دی دیا، حج تے تیرے واسطے کیتا. ادھر یار دی آواز تو آواز بلند ہو جائے تے تیریاں بارگاہ چ پڑھیاں نمازاں ضائع کیوں؟ فرمایا تانوں نہیں پتا میں تہاڈیاں نمازاں نہیں ویکھدا، یار دی نسبت ویکھدا وا. فرمایا میرے یار سے آواز بھی بلند نہ ہو. تو پھر فرمایا جنہیں مصطفیٰ دی ازواج نے، نبی پاک دے رشتہ دار نے، قریبی نے، فرمایا نبی پاک نو اپنے رشتہ داراں دی وجہ تو ایک دوجے دی طرح نہ بلایا جے. لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا. قرآن ہے اور میں چاہے ایک دوجے نو کہندے او چاچا میری گل سن لے، او بھتیجا میری گل سن لے، اور بیویاں اپنے خاوند کو نام لے کر پکار لیتی ہے. فرمایا محبوب کا ادب یہ ہے کہ اما عائشہ صدیقہ نے، سیدہ خدیجہ الکبریٰ نے پوری زندگی مصطفیٰ کریم کو اپنا شوہر نہیں کہا، جب بھی کہا ہے کہے میرے سرتاج یا رسول اللہ کہہ کے پکارا. مولا علی نے اپنا بھائی کہہ کے نہیں بلایا، ابو بکر صدیق نے اپنا دماد ہونے کے باوجود مصطفیٰ کریم کو کبھی دماد کہہ کے نہیں بلایا. جناب عمر کی سکی بیٹی مصطفیٰ کریم کے نکاح میں ہے، کبھی دماد سمجھ کے نہیں بلایا. صحابہ جانتے تھے نبی ہم جیسا نہیں ہے. اللہ نے قرآن میں منع کر دیا جیسے آپس میں ایک دوسرے کو پکارتے ہو، یار کے دربار میں جانا ہے تو یار کو یہ نہیں کہنا کہ ساڈا بھتیجا آ گیا، ساڈا چاچا آ گیا. فرمایا اے آکھیا جے کملی والے یا فدا کا ابی و امی یا رسول اللہ، سونے ساڈا ماں باپ تیرے نام تو قربان ہوئے. تو ساڈے امام نے ترجمہ کر کے دسیا ہے، فرمایا سرکار نو بلاونا تے انج کہنا کرو تیرے نام پہ جان فدا. آقا دی ذات دی گل نہیں بلکہ آقا دے نام نامی اس میں گرامی دی گل پیا کرنا. کرو تیرے نام پہ جان. تانوں گھر والی یہ تو نہیں کیا بھی بولے ہو نہ کلا ہی بھی بولے. کرو تیرے نام پہ جان فدا، کرو تیرے نام پہ جان فدا. نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی برا، دو جہاں سے بھی نہیں جی برا. کرو کیا کروڑوں جہاں لگی. ہر ایمان والا بولے بالغل اولا بکمال لگی کشف دو جا بجمال.